نحمدك يا من هو الله الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له في الكائنات ونشهد أن سيدنا وسندنا وإمامنا معصوما محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ انتہائی واجب الاحترام قابل صد احترام بزرگوں، بھائیوں، عزیز نوجوان ساتھیوں، الحمدللہ وبفضل اللہ اج دا میرا تہاڈا اس موقع دے اتے مل بہونا اکٹھا ہوونا اس نسبت نال ہویا ہے کہ ماہ رمضان دے اس مقدس مہینے دے اندر تراویح دے اندر قرآن پاک تساں الحمدللہ سنی ہے اور نماز تراویح دے اندر قرآن پاک دی تکمیل دا اج اے موقع اور مرحلہ اللہ نے نصیب فرمایا ہے. تو بستی پار والا جناب سردار عبدالرشید خان صاحب لغاری انہاں دے ڈیرے دے اتے
نماز تراویح دا اہتمام بہت بڑی ایک خوشی دا موقع ہے کہ حقیقت دی گال ہے کہ مساجد دے اندر ونج کے دیکھو مساجد خالی مساجد ویران ہیں۔ مساجد دے اندر لوگ نماز واسطے یا بالخصوص نماز تراویح واسطے امن واسطے قرآن سنن واسطے تیار نہیں۔ بڑے خوش نصیب لوگ ہو تساں کہ تساں اپنے ڈیرے دے اتے بھی اس چیز دا اہتمام کیتا ہے کہ نماز تراویح بھی ہوئے اور قرآن سنیا ونجے۔ اے ہے اصل دے اندر قرآن پاک نال سچی یاری دا ثبوت۔ تو اس واسطے تساں تمام احباب مبارکباد دے مستحق ہو۔ برادر عزیز بھائی ابو بکر صاحب باقی انہاں دے تمام رفقا تساں تمام احباب نو اللہ تعالی دین دے اس معاملے دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ اور یہ سادے عزیز اسادے شاگرد چھوٹے جہاں بچہ محمد جہانگیر جس قرآن پاک سنایا ہے اس واسطے اور پھر بالخصوص اس دے والدین واسطے او بھی بہت بڑی مبارکباد دے مستحق ہیں۔ اس واسطے دلی میری مبارکباد ہے اور اے دلی دعا ہے کہ اللہ پاک اسادے اس بچے نو قرآن دا عالم بڑھائے اور دن قیامت دے تاکہ والدین واسطے بھی باعث افتخار ہوئے اور عزت دا سبب بنے اور والدین نو بھی اللہ پاک مکمل طور تے توحید و سنت دے مشن واسطے اور قرآن و سنت واسطے اس بچے دی دین دے معاملے دے اندر ہر قسم دی سرپرستی کرن تاکہ اے عالم با عمل بنے۔ تو اے محنت اور کوشش ہونی چاہیے کہ نہیں؟ اللہ اللہ۔ تو ہن تھوڑی جی دیر واسطے توجہ رکھو تاکہ جڑے مقصد واسطے رات دے اس وقت تساں بھی تشریف فرماؤ اور میری بھی حاضری ہو گئی ہے تو چلو کچھ نہ کچھ قرآن حدیث دا درس ہو ونجے۔ توجہ ہے تہاڈی؟ کوئی گل دا جواب بھی دے سو سبحان اللہ الحمدللہ بھی آکھو، تساں مفت دا اپنا ثواب چاہی رکھو۔ تے ویسے بھی اج تاں اے رات جڑی ہے لیلۃ القدر دے راتاں وچوں ہے تے کہیں نصیب والے نو یہ راتاں نصیب ہوندیاں۔ ہو سکتا ہے اسے دے اندر اللہ پاک لیلۃ القدر چا نصیب کرے تے قرآن پاک دے سندیاں یا قرآن پاک دے سمجھدیاں ساڈی یہ رات اللہ دے کاغذاں وچ لکھی ونجے تے اس نال وڈی سعادت ہور کیڑی ہو سکتی ہے؟ اللہ اللہ۔ قرآن مقدس کے اندر اللہ پاک نے مختلف طریقے اور مختلف انداز نال اللہ نے اپنی توحید دا مسئلہ سمجھائے، مختلف انداز نال۔ پہلے تو اے دعا کرو دل نال کہ اللہ پاک میں کو قرآن پاک دا اے مختصر حصہ جڑا تلاوت کیتا ہے اس دے تحت اللہ پاک مسئلہ صحیح صحیح سمجھا سگن دی توفیق عنایت فرمائے اور پھر میں کو تو اکو اساں ساریاں کو اللہ صحیح عمل دی بھی توفیق دے وے۔ مختلف انداز نال مختلف طرق نال اللہ نے اپنی توحید دا مسئلہ سمجھائے۔ کتھائیں اللہ نے دلائل عقلیہ دے ذریعے نال
کتھائیں نقل دے دلائل نال، کتھائیں انبیاء کرام علیہم الصلاۃ والسلام دے قصص اور واقعات بیان فرما کے، کدیں پچھلیاں امتاں دے کوئی واقعات بیان فرما کے تے اللہ نے مسئلہ سمجھایا ہے، حتیٰ کہ کتھائیں کوئی جنہ دا واقعہ اور قصہ بیان کر کے اللہ نے مسئلہ سمجھایا ہے، کتھائیں مچھر دی مثال دیتی، کتھائیں مکھی دی مثال دیتی، کتھائیں ڈاور دی مثال دیتی، تو یہ سارے مختلف انداز اور طرق ہیں جس دے ذریعے نال اللہ نے اپنی توحید دے مسئلے نو واضح فرمایا ہے۔ تو جیڑی آیت مبارکہ تلاوت کیتی ہے 29 پارہ ہے، سورہ نوح ہے، مکی سورت ہے، اس دے اندر ابتدائی اے آیاتاں ہیں، نوح علیہ السلام دا قصہ اللہ نے بیان فرمایا ہے۔ ہن توجہ کرو، قرآن سمجھو۔ نوح علیہ السلام نو اللہ نے نبوت دیتی، قوم در بھیجیا کہ ونجو میرے پیغمبر انہاں نو مسئلہ سناؤ، اس دے بارے اللہ دے قرآن نے ہونی تھیں اعلان کیتا ہے۔ توجہ تواری توجہ کرائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ أَنْ أَنذِرْ قَوْمَكَ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ پاک فرماندن اساں آپ بھیجا نوح علیہ السلام کو، یعنی رسول بنا کے اساں بھیجیا، کدے بھیجا؟ اِلَىٰ قَوْمِهِ، اس دی قوم دی طرف اساں انہوں بھیجیا اپنے پیغمبر نوح علیہ نبینا علیہ السلام نو۔ جڑے ویلے بھیجا فریضہ تے کم کیڑا ذمہ لایا اساں اپنے پیغمبر نوح علیہ السلام دے، او بھی اللہ دا قرآن خود پیا دسیندا ہے۔ اللہ فرماندن انذر قومک، اے کم ذمہ لایا سا نوح پیغمبر دے، حضرت نوح علیہ السلام دے ذمہ اے اساں فریضہ لایا کہ میرا پیغمبر انذر قومک، اپنی قوم نو ڈرا میرا پیغمبر، قوم نو بولو شاباش، قوم نو برادری نو میرا پیغمبر انذر قومک، ڈرا میرا پیغمبر اپنی قوم تے برادری نو، مسئلہ انہاں نو دسا تے سنا میرا پیغمبر، تے انہاں نو ڈراوا سنا میرا پیغمبر، تے کیڑے ویلے سناویں؟ اللہ دا قرآن اگوا دا من قبل ان یاتیہم عذاب علیم، اس تو پہلے ڈراویں میرا پیغمبر کے کدائیں
انج نہ ہوئے جو اے غیر اللہ دی سورو پکار دے اندر لگے رہ ونجن، اے بتاں دی پوجا پاٹ دے اندر لگے رہ ونجن، اے ود سوا یغوث یعوق دے نام دے بت بنا کے انہاں دے نام دیاں منتاں تے منوتیاں دیندے رہ ونجن، انہاں دے نام دے سجدے کیتی رہ ونجن، انہاں دیاں عبادتاں تے سورو پکار کیتی رہ ونجن، تے اس وجہ کولوں مت انہاں دے اتے اللہ دا عذاب آ ونجے۔ نہیں نہیں، اللہ فرماندے عذاب دے آون تو پہلے پہلے ڈرا میرا پیغمبر انہاں نو۔ کوئی شاید سمجھ آئی کہ نہیں؟ انذر قومک من قبل ان یأتیہم عذاب علیم۔ اور مسئلہ سمجھ دے آوا ہے، بلکہ اے ذہن دے اندر رکھو، قرآن سمجھ دے آؤ جو اللہ دا قرآن کے پیادہ ہے۔ نو پیغمبر نو اللہ فرما دے نساں بھیجیا او دی قوم دی طرف عذاب کولو بچاون واسطے، عذاب کولو بچاون واسطے تے اپنی توحید دا مسئلہ سمجھاون واسطے۔ ہن جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام آ گئے، اللہ دا قرآن آدا ہے اپنا فریضہ جڑا ہے سر انجام دیندیاں ہویاں نوح علیہ السلام قوم نو کہ آدن، اللہ دے قرآن نے واضح کر دیتا ہے، قال یا قوم انی لکم نذیر مبین۔ نوح پیغمبر علیہ السلام نے اعلان کیتا ہے، او میری قوم علیو سن گنو انی لکم، میں تواڈے کول آ گیا، کس واسطے آیا؟ نذیرن مبین، واضح طور تے کھلا میں تانوں ڈر سناون والا بن کے آیا، نذیر بن کے آیا۔ اللہ نے مینوں نبوت دے کے بھیجا ہے، میں تواکو ڈراون واسطے آیا۔ انی لکم نذیر مبین، تو آکو خبردار کرن واسطے آیا۔ یہ گل کر کے ہن اگو جڑی اصل گل لئی، جڑی تبلیغ دا اصل مقصد آ، اصل الاصول تے مطلوب اصلی جڑا لب لباب تے خلاصہ جڑا تبلیغ دا مقصد آ، اگو اللہ دے پاک باز پیغمبر نوح علیہ السلام نے وہ مقصد قوم دے سامنے بیان کیتا ہے۔ ہن توجہ کرائے، دل دیاں کھڑکیاں کھول کے اللہ دے قرآن نو دل دے اندر جگہ دیوائے تے ون کے گھر دے اندر بھی قرآن پاک چاہ کے معنی ویکھ لوائے، تاکہ تانوں تسلی ہو ونجے جو مولوی کی دہیں کوڑ تا کوئی نہیں ماردا رہیا، کوئی اپنے طرفوں تا گلاں کوئی نہیں کردا رہیا، بلکہ اللہ دا قرآن ہی وے گھر دے اندر بھی ون کے ترجمہ ویکھ سکدے ہو۔ اے 69 پارہ ہی وے سورہ نوح ہی وے، ابتدائی آیات سورہ نوح دیاں اللہ دا قرآن آدا ہے۔ اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام نے قوم نو ترائے گلاں کیتیاں نا، تے چوتھی گل دے اندر نتیجہ بیان کر دیتا ہے۔ او کیویں؟ فرمایا ان اعبدوا اللہ، اچھا کھو، ان اعبدوا اللہ، او میری قوم علیو گل سنو، میری عبادت سورو پکار غیبانہ جڑی کرنی ہے وہ کس دی کرنی ہے؟ ان اعبدوا اللہ، صرف اور صرف کلے اللہ دی سورو پکار کرنی ہے۔ اس اللہ دی سورو پکار دے اندر کہیں دوئے دا حق بھی کوئی نہیں، وچے کہیں نو ملاونا کوئی نہیں، بلکہ خالص کر کے پکار کرنی ہے۔ تو کس دی؟
اکیلے اللہ دی کرنی ہے ان اعبد اللہ ہونی تھی ایک مسئلہ سمجھو ان اعبد اللہ عام طور تے مولوی مانا کر دیں کہ عبادت کے دی کرنی ہے بولو عبادت ہون عبادت بھی عربی دا لفظ ہے عبادت اس دا مفہوم تا کھلنا چاہیے انج تا ہر کوئی آدھا کہ عبادت دے لائق اللہ پاک کلا ہے او بندہ بھی آدھا زبان لال کہ عبادت دے لائق کلا اللہ ہے کہ جیڑا بندہ قبر دے اتے وان کے سجدہ بھی کردا ہے جنڈی تے کنڈی دے اتے وان کے جھکدا ہے پیراں فقیراں دیاں قبراں مزاراں دے اتے سجدے بھی کردا ہے وان کے انہاں دیاں مزاراں دے چکر تے پھیرے بھی لیندا ہے انہاں دیاں مزاراں تے قبراں دے اتے وان کے منتاں تے منوتیاں بھی دیندا ہے گھروں دیگاں پکا کے وان کے انہاں دیاں قبراں مزاراں دے اتے دیگاں بھی ونڈیندا ہے زردے بھی تقسیم کردا ہے بکرے کالے تے چٹے تے فلانے جناب او بھی بکرے تے چھترے ہی وان کے قبراں مزاراں تے جنڈیاں تے کنڈیاں دے اتے ذبح کردا ہے مگر جے اس تے کولو کوئی پوچھے وہ اللہ دا بندہ عبادت دے لائق کون ہے عبادت کے دا حق ہے تا اے بھی اکسی کہ عبادت دے لائق کون ہے ہن اس شودے نو پتہ جو کوئی نہیں اصل تا مفہوم سمجھنا چاہیے ہا عبادت دا مطلب سمجھنا چاہیے ہن جیڑا اے وان کے غیر دی قبر دے اتے پیا جھکدا ہے اے عبادت بنسی کے کوئی نہ تے عبادت کس دا حق ہے ہاں اے منت تے منوتی نظر تے نیاد غائبانہ سور تے پکار تے سڈ تے سور اے کس دا خاصا تے کے دا حق ہے تے اے جیڑا جنڈی تے کنڈی دے اتے ونتے پیا کردا ہے اے عبادت اس دی کردا پیا کہ کوئی نہ اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام نے قوم نو یہ مسئلہ سمجھایا ہے ان اعبد اللہ او مارکا عبادت تے سڈ تے سور کس دا حق ہے کلے اللہ دا حق وے اے اللہ نو دتا کرو ان ود تے سوا یغوث یعوق تے نصر دی عبادت کوئی نہیں کرنی ان دیاں غیبانہ پکاراں کوئی نہیں کرنیاں ان دے نام دے نعرے کوئی نہیں مارنے ان دے نام دے اتے بکرے تے چھترے تے دیگاں کوئی نہیں پکاونیاں بلکہ جو بھی عبادت دا شعبہ ہے او خاص ہے کلے اللہ پاک واسطے اس واسطے فرمایا ان اعبد اللہ نمبر 2 واتقو ڈر ونجو او دے کولوں کہ دے کولوں اللہ پاک کولوں ہن اگلی تے پچھلی گل نو ملاؤ عبادت خالص اللہ دی بندہ تاں کرے سی جے دل وچ ڈر کے دا رکھے سی جے اللہ دے عذاب کولوں ڈر سی تا اللہ دی عبادت دے راسی جے اللہ دا ڈر دل وچ پیدا کوئی نہ ہوئے تا اللہ دی عبادت دے نیڑے ہی کوئی نہیں آونا اس واسطے فرمایا واتقو اس دے کولو ڈرو یعنی غیر اللہ دی عبادت کر کے اللہ کولو ڈرو جیڑی غیراں دی عبادت تے سورو پکار کر دیو اس چیز کولو بچ ونجو تقوی تے پرہیزگاری اختیار کرو نمبر 3 قرآن سمجھ دیو نمبر 3 اللہ دی عبادت کرنی ہے تے ڈرنا بھی اللہ کولو ہے ہن اللہ دی عبادت کیویں کرنی ہے اللہ کولو کیویں ڈرنا ہے تقوی کیویں اختیار کرنا ہے اس گل تے اس اصول دا تواکو تے چونکہ پتہ کائی نہیں اس واسطے تیجے نمبر دے اتے فرمایا وَأَطِيعُونَ
اس چیز دا چونکہ تانوں پتہ کوئی نہیں اس واسطے تسا میرے پیچھے پیچھے ٹر دے آؤ میری اتباع تے میری پیروی تسا کر دے آؤ تے میں تانوں دسے سا جو کیویں اللہ دی سورو پکار کرنی ہے کیویں اللہ دی عبادت کرنی ہے کیویں اللہ کولو ڈرنا ہے کیویں تقوی اختیار کرنا ہے کیویں پرہیزگاری اختیار کرنی ہے تسا میرے پیچھے چل دے آؤ تا ہن نتیجہ تے سمرا کے نکلنا ہے یہ ترائے کم تسا چا کرو تا چوتھے نمبر تے فرمایا یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون جاگدے بیٹھے ہو مارکا قرآن سمجھ بھی آندا پہ کہ کوئی نہ ہن ایمان نال دسائے دل نال فیصلہ کر کے دسائے ایہو جہی لذیذ کتاب کوئی بھی تھی سکتی ہے انصاف نال دسائے ایڈے قیمتی تے لذیذ قصے کہیں بھی کتاب ہو سکدن وال اساں کتنا دور ہے صحیح کتاب کو لہذا یہ دعوت ہے ساری شاتیاں دی ساڈا کوئی ذاتی جھگڑا تے لڑائی تے اختلاف نہیں کسے نال اساں صرف یہ کو جاتے ہیں ایڈی قیمتی کتاب تے اتنا اچا خزانہ اللہ پاک نے تیرے تے میرے گھر بھیج دیتا ہے اساں اتنا بھی نہیں کر سکتے کہ قرآن چھڑا سمجھ کے تے اس کے مطابق اپنی زندگی ڈھالوں اساں اتنا ہی نہیں کر سکتے یہ جھی کتاب اللہ نے دیتی ہوئے تے ممبر دے اتے بیٹھے تے کوئی بیان کرے کسے تے خواب تے چلے جھوٹیاں کرامتاں تے جھوٹیاں روایتاں تے جھوٹے فضائل اس تے نال ایمان دی اصلاح ہونی ہے اے ہے خزانہ سب کچھ اس دے نال اپنی اصلاح کرے بندہ کرنی چاہیے کہ کوئی نہ ہون دیکھو اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام نے فرمایا یہ ترائے کم مارکا تساں چا کرو تا اللہ دا وعدہ یغفر لکم من ذنوبکم تواڈے سارے گناہاں دا اللہ نے ملیا میٹ کر دیونا ہے سارے گناہ اللہ نے مٹا دیونے سارے گناہ تے غلطیاں اللہ نے ختم کر دیونیاں جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام یہ دعوت دیتی ہے قوم نے گل منی کوئی نہیں میں پورا واقعہ چونکہ بہت لمبا ہے اختصار کر رہی ہوں مقصودی گل جڑے ویلے اللہ دے پیغمبر نے یہ دعوت دیتی کہ ایک کلے اللہ دی عبادت کرنی ہے کلے اللہ دے نام دی منت تے منوتی دیونی ہے کلے اللہ دے نام دے بکرے تے چھترے دیونن تے نظر و نیاز دیونی ہے اسے دا ڈر دل دے اندر رکھنا ہے غیر اللہ دی سورو پکار تو بچنا ہے تے اللہ دے پیغمبر نوح علیہ السلام دی اطاعت کرنی ہے اپنی مرضی نال دین دی گل نہیں ہو سکتی بلکہ پیغمبر دے پیچھے پیچھے ٹرنا ہے جدا ایہا گل اللہ دے پاک پیغمبر نے کیتی ہے قوم نے اللہ دے پاک پیغمبر دی اس دعوت نو قبول نہیں کیتا منیا کوئی نہیں بالآخر نتیجہ نکلدا ہے اگو اللہ دا قرآن اعلان پیا کردا ہے قال رب انی دعوت قومی لیلا و نہارا توجہ کرے دل دیاں کھڑکیاں کھول کے میری گال سنا ہے تو کوئی اجازت ہے اگر میری اس گفتگو کوئی مسئلہ کہیں گال کوئی اشکال کوئی سوال ذہن پیدا تھی ونجے نقد ہونے پوچھ سکتے ہو اتھیں ہی ٹوک کے اے نہیں کہ تقریر خراب ہوندی ہے تے بعد نہ دین سننا تے سمجھنا مقصود ہے کوئی اشکال کوئی سوال کوئی گال مسئلہ سمجھ نہ آوے
فوراً پوچھو، قرآن سمجھو۔ جیڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے گل کی تھی، قوم نے نہیں منیا مسئلہ، ہون وقت کتنا گزر گیا ہے، وقت کتنا گزریا ہے۔ او توحیدیو، او غیور بستی پار والا دے نوجوان توحیدیو، مایوس نہ ہوئے کرو، اپنا سینہ چوڑا رکھیا کرو، امید اپنی یقین نال اپنے رب دے اتے رکھی کیتی کرو۔ ہن ویکھو اللہ دے قرآن نے فیصلہ کیتا ہے، 950 سال دا زمانہ گزریا ہے، 9.5 سال نہیں، 100 سال نہیں، 200 سال نہیں، 300 سال نہیں، بلکہ کتنا 950 سال۔ تے ہکی دعوت یا دعوت کے لا الہ الا اللہ، پڑھو نا لا الہ الا اللہ، لا حاضر الا اللہ، لا ناظر الا اللہ، لا کاشف الا اللہ، لا خبیر الا اللہ، لا علیم الا اللہ، لا قدیر الا اللہ، لا خبیر الا اللہ، لا عالم الغیب الا اللہ۔ 950 سال دا زمانہ بیت گیا ہے، مگر اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام ایک دعوت دیندے رہیے، یا لوگاں نو آدھے رہے کہ مارکا یا گل من لو کہ الہ کوئی نہیں، معبود کوئی نہیں، سورو پکار دے لائق کوئی نہیں، منتا تے منوتیاں دے لائق کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، بگڑیاں بناون والا کوئی نہیں، خالی جھولیاں بھرن والا کوئی نہیں، عزت دا مالک کوئی نہیں، عزت کھس کے ذلیل کر دیون والا کوئی نہیں، ڈوبدیاں نو تراون والا کوئی نہیں، تے تردیاں نو ڈوباون والا کوئی نہیں، وسطیاں نو اجاڑن والا کوئی نہیں، تے اجڑدیاں نو وساون والا کوئی نہیں، تڑدیاں نو بناون والا کوئی نہیں، رحمتاں دے خزانیاں دا مالک کوئی نہیں، برکت دے خزانیاں دا مالک کوئی نہیں، جے کوئی ہے تے ہکو کلا کون ہے؟ ہکا دعوت چل دی پئی ہے، لا الہ الا اللہ۔ لوگ شاتیاں دے اتے الزام لیندا ہے کہ جناب سوا توحید دے دوئی گل انہاں نو آندی کوئی نہیں، ہر وقت توحید دی گل کر دین۔ وہ پھلے مانے سا اصل وجہ ہی ہے چونکہ تو قرآن پاک دی دولت تو دور ہے، قرآن دی تے کو ہوا بھی کوئی نہیں لگی، قرآن دے نیڑے جو کوئی نہیں میں آیا، جے قرآن پاک پڑھے آتا تے کو پتا ہویا 950 سال دا زمانہ، ہک دعوت۔ نوح علیہ السلام دا واقعہ تے قصہ پڑھو نا قرآن پاک، جتھاں جتھاں بھی اللہ نے بیان فرمایا ہے، پوچھو مولویاں تو کہیں بے مسئلے دے بارے چ آئے کہ نوح علیہ السلام قوم نو آکھیا ہوئے تساں جناب نمازاں پڑھو، صدقے کرو، خیراتاں کرو، ہاں نفل پڑھو، کدیں ہے قرآن اچ؟ پوچھو مولویاں تو بھی قرآن پاک اچ کتھیں ہے بھی فلانا کام کرو تو اتنا ثواب، فلانا کام کرو تو اتنا ثواب، اتنی لاکھ نیکیاں فلانے کام نال؟ نوح علیہ السلام دے بارے کدیں ہے قرآن اچ؟ جتھے جتھے بھی نوح پیغمبر دا واقعہ قرآن مقدس اچ اللہ نے بیان کیتا ہے، گل اتھوں شروع ہوندی ہے تے اتھاں ہی مکدی ہے کہ اللہ دے پاک پیغمبر نے 900 سال تو زیادہ عرصہ قوم نو اگر واز کیتا ہے تو صرف توحید والا کیتا ہے، تے جے اشاعتیاں توحید دی گل چا کیتی ہے تو کوئی ایسا جرم کیتا ہے؟ لوگاں نو پتہ نہیں کیوں پیڑ ہون لگ گئی اس گل دے اتے کہ توحید دی گل تے قرآن دی گل کیوں کر دن؟ بھئی اساں دے ہیں سب تو وڈا ہتھیار، سب تو وڈی ہدایت دا خزانہ ہے تا قرآن ہے۔
اس واسطے قرآن حدیث والے پاسے آنا چاہیے۔ ہون جداں اتنا عرصہ اللہ دے پاک پیغمبر تبلیغ کی تھی، قوم نے ایمان آندا نہیں، بالآخر اللہ دے پاک پیغمبر رب دی دربار التجا کرن لگے نوح علیہ السلام، رب نو آدن رب انی دعوت قومی لیلا و نہارا۔ اے رب پاک جی، اے میرے مربی تے پالنہار اللہ پاک جی، میں اپنی قوم نو دعوت دیندا رہیا، انی دعوت قومی لیلا، راتیں دا اٹھی اٹھی کے اللہ سائیاں ایک ایک بندے بندے نو راتیں دا وان کے اپنی قوم دے بندیاں نو وان کے انہاں نو اللہ دی توحید دی دعوت دیتی ہے، اللہ تیری توحید دا مسئلہ وان کے میں انہاں نو راتاں دا وان کے سنایا ہے، ونہارن دیہاں دا وان کے دن نو وان کے سنایا ہے، دن دی روشنی دے اندر موقع ملیا ہے تا اللہ تیری توحید دی دعوت انہاں نو دیتی ہے، میں جی رات دا موقع ملیا ہے تا بھی تیری توحید دی دعوت راتیں دا ہی ون کے انہاں نو اللہ میں دیندا رہ گیاں، تے اللہ سائیاں میں جو جو تیری توحید دی دعوت دیتی ہے، دن نو سڑیا ہے، رات نو سڑیا ہے، حتیٰ کہ اللہ دا قرآن آدھا کہ نوح علیہ السلام اللہ پاک نو آدھن اللہ سائیاں میں دا جتھا مجمع لگا ہویا ڈٹھا ہے، کوئی میلہ لگا ہویا ہے، کوئی نہ دا اکٹھ نظر آیا ہے، اتھے ون کے تیری توحید دی دعوت انہاں نو دیتی ہے، جے کلا کلا کوئی مل گیا ہے اس نو بھی اللہ تیری توحید دی دعوت انہاں نو دیتی ہے، ایک ایک نو بھی تیری توحید دا مسئلہ سمجھایا ہے، بھرے مجمع دے اندر بھی تیری توحید دا وعد انہاں نو کیتا ہے، تیری توحید دا مسئلہ سمجھایا ہے، قوم دی خیر خائی کر دیا ہویاں، میں دعا دا کوئی کم اللہ سائیاں نہیں کیتا، مگر اللہ پاک جی میں جو جو تیری توحید دی دعوت انہاں نو دیتی ہے تے تیری توحید دا پیغام انہاں نو سنایا ہے، میری قوم دا حال کے بنیا ہے، فَلَمْ يَزِدْهُمْ دُعَائِي إِلَّا فِرَارًا۔ اللہ سائیاں میں جو جو تیری توحید دی دعوت اپنی قوم نو دیندا رہیا، اے جو جو میرے تو دور بھج دے گئے، اے ہن قرآن نے نقشہ چیک کے مسئلہ سمجھا ہے، ہن فیصلہ خود کرو، فَلَمْ يَزِدْهُمْ دُعَائِي إِلَّا فِرَارًا۔ اللہ میں جو اپنی دعوت نو تیز کیتا ہے، جو زیادہ کیتا ہے، تے انہاں دے اندر غور تک ہے شاید ہی زیادتی نہیں ویکھی، مگر یہ زیادتی ہوئی ہے کہ الا فرارن۔ ہن فرارن دا معنی مولوی جان دین، علماء نو پتہ ہے، اللہ فرماندن فرارن الا فرارا۔ نوح علیہ السلام آدن جو تیری توحید دی طرف انہاں نو اللہ سیاں میں سڑیا ہے، اے جو پرے بھج دے رہا ہے، فرارن بھجن کو آدن، دروکڑی مار دے فرار تھی ونجنا، بھج ونجنا، اے جو پرے بھج دے رہے گئے، جو دور ہوندے رہے گئے، جو پراؤندے رہے گئے، میں تیری توحید وال سڑیا تے میرے تو دور بھج دے رہے گئے، الا فرارا۔ توجہ ہے، جاگ دے بیٹھے ہو، تھکے دا نہیں ہو بیٹھے، جلے تھک پو دسا ہے چا، چونکہ قرآن ہے، اے پڑھدے ونجو سمجھیندے ونجو، اے تھکن شکن علی گل کوئی نہیں ہوندی، ہو سکتا ہے سویرے وقت سحری تھی نہ کرنی پائے وجہ، مل سکتی ہے سحری، سبحان اللہ۔ توجہ کرو، اے موقع کدیں نصیب ہوندے نا، اے روز تا موقع نہیں ملدے، زندگی دا پتہ نہیں کدا زندگی ساتھ دے وے تے نہ دے وے۔ توجہ کرو،
اللہ دا قرآن آدھا ہے وَإِنِّي كُلَّمَا دَعُوتُهُمْ لِتَغْفِرَ لَهُمْ واہ سبحان اللہ اللہ پاک دی ذات دی قسمی وے اللہ دا ہر نبی ہر اللہ دا پاک پیغمبر اپنی قوم تے علاقے دے لوگاں واسطے ویکھو تے صحیح کیڑے ترلے پیا کردا ہے کیڑیاں محنتاں کیتیاں کیڑیاں ارکریزیاں کیتیاں کیڑے ترلے کیتن تے کوشاں کیتیاں قوم واسطے مگر قوماں دا حال ویکھو جو الٹا بغاوت دے اوتے تولان دے رہی ہے ہن ویکھو جو اللہ دا قرآن آدا ہے نوح علیہ السلام آدن و انی کلما دعوتہم اللہ میں جداں وی نہ اپنی قوم والیاں نو سدیا ہے تیری توحید والے پاسے جداں وی دعوت دیتی ہے تیری توحید دی کس مقصد واسطے دعوت دیتی ہے صرف اس واسطے دعوت دیتی ہے کہ لتغفر لہم تاکہ اے آونجن ادھیں توحید من لوین تے اللہ تو انہاں دی بخشش کر چھوڑ میں تے اس واسطے سڑیا ہے لتغفر لہم میں تے اسے واسطے انہاں نو سدیا ہے مگر اگلی گل نو وکھیا ہے دل دیاں کھڑکیاں کھول کے ہاں تے ہاتھ رکھ کے فیصلہ کرائے ول اپنے ماحول تے معاشرے دے اندر بھی تھوڑا جیاں اے خیال دوڑا ہے جو سارے معاشرے دے اندر بھی کیا پیا ہوندا ہے اللہ دے پیغمبر دین انی کلما دعوتہم لتغفر لہم جعلوا اصابعہم فی آذانہم واستغشوا ثیابہم واسروا واستکبروا استکبارا اللہ دا قرآن آدھا ہے نوح علیہ السلام آدھن کہ اللہ سائیاں میں تا اس واسطے انہاں نو سڑیا تیری توحید والے پاسے غیر اللہ دی سورو پکار تے عبادت تو تا اس واسطے روکیا کہ لتغفر لہم تو انہاں دی بخشش کر دیویں مگر جدہ میں سڑیا انہاں دا حال کے بنیا ہے انہاں نے کہ کیتا جعلوا اصابعہم فی آذانہم انہاں نے اپنی انگلیاں جڑیاں کناں دے اندر پا کے اپنے کناں نو بند کر دیتا ہے تاکہ نو پیغمبر دی دعوت توحید والی ساڈے کناں دے اوتے نہ پجے جعلوا اصابعہم قرآن دا انداز دا ویکھو کناں دے اندر جو بندہ کناں نو بند کرے تا اے پورا اندہ کناں دے انہاں سوراخاں دے اندر انگلی تا پوری کناں وچ آندی اے انہاں کو اسا اپنی بولیے جے کو ڈوڈے آدوں اے پورے ڈوڈے اے انملا یا انامل مگر اللہ نے اس کا تذکرہ نہیں کیتا کیا فرمائے جعلوا اصابعہم کہ او کناں دے اندر سوراخاں تے ڈیندے تے ڈوڈے تے پورے ہن مگر اتنا زور لیندے ہان کہ پوریاں انگلیاں ساڈے کناں دے اندر لگیاں ونجن مگر نوح پیغمبر دی دعوت توحید علی ساڈے کناں تے یہ آواز سب سنائی نہ دے وے اتنا زور لیندے ہان جعلوا اصابعہم تے صرف اتھائیں بس نہیں کیتی انہاں دی حد تا ویکھو زد تے تعصب دی حد تا ویکھو کناں دے اندر انگلیاں منڈ کے اتنا زور دیتا ہے جو انگلیاں پوریاں کناں دے اندر لگیاں ونجن تے اگلے نمبر دے اتے اللہ نے فرمایا وَاسْتَغْشَوْا ثِيَابَهُمْ اپنے اتے وجود تے بدن دے اتے کپڑے سٹ کے اتو بند کر گندے آن کہ ساڈی آواز ساڈے تک آواز نوح دی نہ پجے تے اساں ویکھو ہی کوئی نہ نوح دی نظر بھی ساڈے اتے کوئی نہ پوے اے اس عالم نال اللہ پاک فرماندن وَأَسَرُّوا
واستکبر استکبارا زد دے اتے ڈٹ گئے ہٹ دھرمی دے اتے گل کوئی نہ منی اللہ دے پاک پیغمبر دی وَأَسَرُّوا وَاسْتَكْبَرُوا اسْتِكْبَارًا تے ول وڈائی تے تکبر اختیار کیتا ہے غرور تے گھمنڈ دے اندر آ گئے جو اساں ایڈے وڈے تے اساں نوح دی گل کیویں منو اساں تا قوم دے بڑے سردار ہیں اساں تا بڑے وڈکے ہیں لہذا اساں اس نوح پیغمبر دے پیچھے کیویں چلائیں اس دی اتباع کیویں کرائیں تے دے پیچھے کیویں چلائیں نہیں انہوں نے وڈائی تے تکبر کیتا واستکبر استکبارا مگر اس دے باوجود وقت بھی اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام نے کہا انی دعوتہم جہارا ثم انی اعلنت لهم واسررت لهم اسرارا اللہ سائیاں جتا انہاں دا بھریا مجمع نظر آیا ہے اتھے بھی تیری توحید دی دعوت دیتی ہے جے کوئی کلیاں مل گیا تا اتھے بھی تیری توحید دی دعوت دیتی ہے ثم انی اعلنت لهم واسررت لهم اسرارا خفیہ بھی دعوت علل اعلان بھی اللہ دی توحید دی دعوت ہونی تھیں چند جملے میرے غور دے نال سنائے اے اللہ دا قرآن سچا ہے بولو شاباش ہاتھ اُتاں کر کے اللہ دا قرآن سچا ہے ساڈا دے اُتے ایمان ہے یقین ہے اللہ دے قرآن پاک دے اُتے اللہ دے پیغمبر دا کوئی قصور ہاں بھلا ہاں کوئی قصور نہیں اللہ دے پاک پیغمبر دا صرف دعوت اللہ دی توحید دی دیتی ہے تے قوم ایو جے ہاتھ کنڈیاں دے اتے تول لائیے اگو ہور مقام دے اتے اللہ دا قرآن آدھا ہے قوم نو پیغمبر نو آدھیے کہ اے نو اسا تیری گل منیں دے کوئی نہیں بالکل اساں تیری گل نہیں منیں دے اللہ دے پاک پیغمبر نو عطا کیا دن یا نوح قد جادلتنا فاکثرت جدالنا فاتنا بما تعدنا ان کنت من الصادقین سبحان اللہ تا بالکل ٹھیک ہے مگر مانا سمجھائے وہ دن اے نو وڈے جھگڑے کی تن تائیں ساڑے نال توجہ دل نال گل سنائے وڈے جھگڑے کی تن تائیں ساڑے نال یا نو ہو اے نو قد جادلتنا بڑے جدال بڑے جھگڑے ہو چکن بڑے اختلاف ہو چکن اور مزید نہیں قد جادلتنا جھگڑے کی تن تین ساڑے نال فاکثرت جدالنا بہو کثرت نال جھگڑے تے اختلاف ہو چکے ہون جڑے عذاب دیاں دھمکیاں دیندا ہے گھنا او عذاب کیڑا عذاب سٹنا چاہتا ہے گھنا جڑے عذاب دیاں دھمکیاں دیندا ہے بس ہور گل کوئی نہیں کہیں ویلے اللہ دے پاک پیغمبر نوح علیہ السلام نو آدھن تیرے پیچھے چلن والے جڑے چند لوگ ان پہ او کوئی صاحب رائے بندے تا کوئی نہیں معاذ اللہ گھٹیا قسم دے لوگ تیرے نال ہیں اپنے آپ نو بڑا اچا سمجھن والے تے اللہ دے پاک پیغمبر نو گھٹ سمجھن والے اے انہاں دی سوچ تے انہاں دے خیالات ان پائے مگر اللہ دے پاک پیغمبر دی گل تے دعوت توحید علی منی کائی نہیں 950 سال دا عرصہ گزر گیا او بستی پار والے دے غیور بزرگوں تے نوجوانوں او توحید دے
پروانو تے مستانو اللہ دے قرآن نال اپنے ایمان نو مزین کر کے قرآن دے اتے یقین کر لو اتھے جے بستی پار والا دے اندر کوئی اللہ دے قرآن دی دعوت گھن کے آوے تا کیڑے اس جرم تے قصور کیتا ہے کیڑا جرم کیتا ہے عبد الرشید خان لغاری نے کیڑا جرم کیتا ہے ابو بکر صاحب نے کیڑا جرم کیتا ہے حاجی عبد الماجد نے کیڑا جرم تے کیڑا قصور کیتا ہے حاجی عابد نے کیڑا جرم تے قصور کیتا ہے انہ غیور موحدین نے کہ لوگ آدن جناب اے ساڑے نال لڑ دے آئین اے ساڑے نال جھگڑا کر دے آئین اے ساڑے نال اختلاف کر دے آئین لہذا برادریاں تے بھاجیاں ختم لہذا تعلقات ختم لہذا اٹھنا تے باونا ختم لہذا رشتہ داریاں ختم او میرا بھائی تے میرا بزرگا ذرا فیصلہ کر کے ویکھ لے اے اج دی گل نہیں نو پیغمبر دے دور تو ہیو وتیرا قوم دا چلیا آندا رہیا ہے تے میں اپنے انہاں غیور اپنے بھراواں تے انہاں بزرگاں نو انہاں نوجواناں نو اسے طرف اشارہ کر کے گل سمجھاونا چاہندا تو بھی مایوس کوئی نہ ہو تو اس گل دے اتے خوشی محسوس کر کہ جے تیرے اتے کوئی طنز کردا ہے تیرے اتے جے کوئی پھپتیاں کسدا ہے تے تیرے اتے جے کوئی فتوے لیندا ہے تیرے بارے جے کوئی گلاں کردا ہے تا کھلے چوڑے سینے نال اینو قبول کیتا کر اے دا مطلب ہے تو مشن انبیاء دے اتے قائم ہے اللہ دی توحید دے مسئلے تے قائم ہے پیغمبر کریم دی سنت دے مسئلے دے اتے قائم ہے قرآن و سنت دا مشن اللہ نے تے کو دے دیتا ہے تے وہ درد گھن کے اساں تے اس بستی تے اس علاقے دے لوگ جیڑے بیچارے شو دے قرآن پاک دی جائیں قرآن پاک جائیں دولت تو دور ہیں قرآن پاک دا پتہ کائی نہیں جنہاں نو اساں تا انہاں نو اس قرآن والے پاسے گھننا ہونا چاہندے ہیں اساں تا یہ کوشش کیتی ہے تاں کر کے اساں کیا قرآن سن لو پہلے بھی تھے میں یہ گل کر چکا ہاں دوبارہ اسے گل نو دہراواں لگا ہاں اساں تا پہلے بھی آ چکے یہ گل وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں وہ دو باتیں اگر سن لیں تو ہم 100 گالیاں سہ لیں ہمیں مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں 100 مندہ کٹھے تے 100 گال کڈے قبول ہے مگر قرآن تا سنو قرآن تا سن لو حدیث رسول اللہ تا سن لو محمد الرسول اللہ دا فرمان تا ساڑے کولو سن لو سانو کوئی گستاخ آکھے تا آدھا رہے سانکو جو کچھ کوئی آدھا ہے تا آدھا رہے مگر سان گل تا یاد کیتی ہے تا اللہ دے قرآن دی کیتی ہے یا کیتی ہے تا محمد جوان دے فرمان دی گل کیتی ہے میرے مامو جان نے اگر اتھے گل کیتی ہے تے دھڑ کیتی ہے تا اللہ دے قرآن دی کیتی ہے میرے پھراواں نے اگر دھڑ کیتی ہے تا اللہ دے قرآن دی دھڑ کیتی ہے اور تا کوئی گل نہیں کیتی اس واسطے جیڑا قرآن پاک دی دھڑ کرن والا ہوئے اللہ دی توحید دی غیرت دل وچ رکھ کے اللہ دی توحید دے تقدس نو دل وچ جماون والا ہوئے غیب وچ اللہ او دی نصرت آپ کر کے اللہ او دی کنڈ آپ اپنی قدرت نال تھپیندا ہے اللہ آپ ہی اونوں تسلیاں دیندا ہے اللہ پاک آپ ہی تسلی دے بن تے ربد دے بن چاڑ چھڑیندا ہے اس واسطے او میرا بھائی لڑن دی کیڑی گل ہے ساڈے کٹھے بائے کے اختلاف کھٹا سکدا ہے جنوں ہی اختلاف ہے اشاعتیاں دے مسلک نال ساڈے پیغام نال جس نو بھی کوئی اختلاف ہے رلے بائے کے قرآن نال او چا سمجھاوے یا ساڈے کولو چا قرآن دا مسئلہ سمجھے صرف گل تا اتنا کو جائی مگر خام خواہ گل نو ودھایا گیا خام خواہ گل نو زیادہ کرن دی کوشش کیتی گئی وقت جے کوئی قرآن دی دعوت گھن کے آوے تو وقت المدد یا پولیس
ہاں پولیس تو بھجن دی کیڑی ضرورت ہے؟ اساں آپ پولیس تو جلتے ہیں. پولیس کیا بیچاری انتظامیہ ہو تو تواڈے سارے تحفظ واسطے ہوندی ہے. یہ شرارتیاں دا کام ہوندا ہے شرارت کرنا. باقی پولیس کیا وہ بھی بندے نا وہ اپنی ڈیوٹی دے پابند نا تے باقی پولیس کولو ڈراون والے آ. اسا تا الحمدللہ کوئی شاتیو تھانوں مبارکباد ہوئے تھانوں مبارکباد ہوئے تساں مبارکباد دے مستحق ہو. اے ہون دی گل نہیں. اساں تا پولیس دے سامنے تھانے دے اُتے علی پور سٹی تھانے دے اُتے ایس ایچ او دے سامنے پولیس دے سامنے اتھے بہ کے ایس ایچ او دے دفتر دے اندر بہ کے انہاں نوں اساں ننگا کیتا ہے بدنام جڑے زمانے دے ساکو بدنام کرن والے قرآن دے دشمن ایس ایچ او دے سامنے انہاں نوں مننا پیا اتھے اس گل نوں کہ اساں رافضیاں دا پروگرام کدی کوئی نہیں رکوایا. اساں کہیں ہور بدتی دا کوئی پروگرام نہیں رکوایا اور کہیں نال کوئی اختلاف نہیں. جے اختلاف ہے تو قرآن والیاں نال. اساں تا اپنا مسلک ایس ایچ او دے سامنے تواڈے تھانے سٹی تے منوایا انہاں کولوں. کوئی دلیل ہے تو اساں کیا پیش کرو مگر کتھوں آوے دلیل؟ اتھے آئے ہن سامنے اتھے جو بڑے بڑے چیلنج کیتے گئے بڑے بڑے دعوے کیتے گئے پھر جدہ لگا ہے میدان مناظرہ مناظرے والے دیہاڑے کوئی لدھا گھر ہی تالے مار کے مارکا نکل گئے کوئی لدھا نہیں گیا. 8 دن بعد جو ڈھونگ رچایا تے جھوٹ دا پلندہ تے باطل نظام کیتا ہے اس دے نال کیڑا فرق پندا ہے؟ دنیا دیاں اکھاں دے اندر کہ تک دھوڑ پیسے نے. انشاءاللہ قرآن دی دعوت عام ہو چکی ہے قرآن دا پیغام عام ہو چکا ہے لہذا گھر گھر دے اندر تے ہر گلی کوچے دے اندر قرآن دی دعوت نو عام کر دے. کرے سو کے کوئی نہ. باقی اساں پر امن لوگ ہیں. اساں نہ کہیں نہ لڑدے ہیں تے نہ بھڑدے ہیں تے نہ اختلاف تے کوئی جھگڑا کرن والے. اساں لڑائی بھڑائی والے تا مٹھو ہے نہیں. ساری تا پر امن جماعت ہے الحمدللہ. اساں تا کدیں روڈ دے اتے کوئی جلوس ہی نہیں کٹھیا. کیوں؟ سانو ضرورت ہی نہیں. اساں صرف آدھے ہیں گل قرآن دی ہے مسئلہ قرآن دا چلنا ہے تو اس واسطے سادہ کہنال کوئی ذاتی جھگڑا تے اختلاف نہیں. باقی یہ سلسلہ ہمیشہ کو لو انہیں چلدا رہا ہے. مایوس ہون دی ضرورت. اللہ نے سانو عزت دیتی تواڈی جماعت نو عزت دیتی. اس علاقے دے تساں غیور نوجواناں تے موحدین نو اللہ نے عزت دے تاج پوائیں. بڑے بڑے ٹھاکر گئے ڈھٹھے تے لتھے نہ گئے دعوے کیتے تے سامنے آیا کوئی نہ. تو اس واسطے اسے پیغام نو اس دعوت نو عام کرو. لوگاں نو آکھو آؤ ساڈے نال بہو سنو تو صحیح قرآن تو سنو. تے جے ہن خام خواہ کوئی قرآن تو ہی لوگاں نو روکے یا پولیس دی مدد نال آکھے جو قرآن دا درس رکواونا ہے ول ہن فیصلہ آپ کرو. انج جیڑا کرے سی وہ کون بڑھ سی؟ ہن قرآن دی آیت سنو کیونکہ اسا اپنی گل نہیں کردے اسا گل قرآن حدیث دی کردے ہیں. اللہ دے قرآن نے اعلان کیتا ہے قال الذین کفروا. اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ آکھو چا صلی اللہ علیہ وسلم
اللہ دے پاک پیغمبر قرآن دی دعوت دے رہی ہیں، قرآن اللہ دا سنا رہی ہیں، اس ویلے مشرکین تے کافراں نے کہ آکھیا ہے جدا اللہ دے پاک پیغمبر سوہنے پیغمبر افضل پیغمبر اجدر پیغمبر اکمل پیغمبر اطہر پیغمبر بے مثال پیغمبر 14 طبق دی کائنات دے لین لاٹاں دے سردار پیغمبر 14 طبق دی کائنات وچوں آلہ پیغمبر بنرا تے سہرا پیغمبر پوری کائنات دا مکھن پیغمبر محمد رسول اللہ اپنی سونی زبان مقدس دے ذریعے نال اللہ دا پاک پیغمبر قرآن دا اعلان کردا ہے لوگاں نو قرآن دا مسئلہ اللہ دے پاک پیغمبر سنیں دن مشرک اگوں کہ آدن لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون اگو مشرک آدن کہ اے قرآن محمد رسول اللہ کو نہ سنو بلکہ جدا محمد رسول اللہ قرآن پاک پڑھنا شروع کرے تے سناونا شروع کرے تساں اس ویلے شور کیتا کرو سیٹیاں بجائیاں کرو تالیاں بجائیاں کرو تاکہ قرآن دی تلاوت تے قرآن دا آواز روک دے وے محمد رسول اللہ قرآن دی آواز نو دباونا تے روکنا قرآن کو روکنا اے مسلمان بندے دا کم کوئی نہیں ہے اے کم ہمیشہ کیتا ہے تا مشرک تے کافر نے کیتا ہے لہذا سوچنا چاہیے یو جے کم کرن والے نو جیڑا قرآن دی آواز دی رکاوٹ بندا ہے آدھا جو قرآن کوئی نہ سنے اس نو اصل گل ہے جویں اللہ دے قرآن نے آکھیا ہے اصل اختلاف ہے اذا ذکر اللہ وحدہ اشمئزت قلوب الذین لا یؤمنون بالآخرہ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ اللہ پاک فرماندے جنہاں دا ایمان اللہ دے اُتے کوئی نہیں ہے جڑے ویلے کلے اللہ پاک اکیلے اللہ دی توحید دا تذکرہ کیتا ونجے اذا ذکر اللہ وحدہ اشمئزت انہاں کافراں دے دل گھٹیج ویندن دل تنگ ہوندن بڑے پریشان ہوندن جو خالص کلے اللہ دی توحید دا تذکرہ کیوں پیا ہوندا ہے انہاں دے دل ماندے ہوندن گھٹیج ویندن بڑے تنگ ہوندن کیوں جے دل چ ایمان ہوے ہاں تا ول تینج کوئی نہ ہویا کیونکہ ایمان علیاں دی صفت اللہ دے قرآن نے دسی ہے اذا تلیت علیہم آیات زادتہم ایمانا ایمان والے دی تا نشانی ہے قرآن پڑھیندا ونجے قرآن بیان تھیندا ونجے تے او دا ایمان ترقی کردا ہے زادتہم ایمانا تے جے دے دل چ ایمان کوئی نہیں اللہ فرماندے نو دا دل گھٹیندا ہے او تنگ ہوندا ہے او چیڑاں وٹیندا ہے جو اے کہ پیا ہوندا ہے تے جے پیچھا موڑ کے ہٹ کے اذا ذکر الذین من دونہ اذا هم یستبشرون جے اللہ دی توحید تے اللہ دے خالص ذکر کو لو ہٹ کے جے دوے دیا تذکرہ شروع کر دیو پیراں فقیراں دیاں جھوٹیاں کوئی کرامتاں شروع کر دے پیراں فقیراں دے جے کوئی فضائل شروع کر دے غیر اللہ دے تذکرے کوئی شروع کر دے تا اللہ فرماتے ہیں اذا ہم یستبشرون لہذا اس بستی تے اس علاقے دے انہاں تمام ساتھیاں تے انہاں آباب تے لوگاں نو میری دعوت ایک ویری پھر دعوت آویں لڑو نہیں جھگڑو نہیں اختلاف نہ کرو قرآن نال ورنہ رگڑیے وے سو جنہ نے بھی قرآن نال اختلاف کیتا انہاں دا انجام بڑا خراب ہو گیا لڑو نہیں آؤ قرآن پاک دی دعوت والے پاسے سمجھو تا صحیح جو
قرآن آدھا کیا ہے اشاتیاں دے کول آؤ نیڑے بہت وال تانوں پتہ لگ سی کہ قرآن دی دولت حدیث رسول اللہ دی دولت محمد الرسول اللہ دی سنت دا مقام محمد الرسول اللہ دی ختم نبوت دا تقدس محمد الرسول اللہ دے اصحاب دا مقام محمد الرسول اللہ دے اہل بیت دا تقدس دے مقام اشاتیاں دے دل دے اندر کتنا ہے قرآن و حدیث دی حقانیت نال کیویں ملدا ہے جے نیڑے آسو تا پتہ لگ سی جے دور دور بھجدے رہ گئے تا پتہ کا ہی نہیں لگنا کوئی سمجھ آئی کہ نہیں تو اس واسطے دعا ہے اللہ تعالی میکو تو کو صحیح طور تے قرآن و سنت دے اتے عمل دی توفیق دے وے اللہ پاک اساں ساریاں دا خاتمہ ایمان تے فرمائے جنہ احباب نے اتھے مستقل طور تے قرآن پاک دے اندر دلچسپی رکھی تراوی سنی اللہ پاک انہاں دا سننا قبول و منظور فرمائے جس بچے نے قرآن پاک سنایا اللہ پاک اس دا سناونا بھی قبول و منظور فرمائے اللہ پاک اس دے مزید علم و عمل دے اندر تنویر پیدا فرمائے دعا کر گنو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار یا اللہ تو اپنے فضل و عنایت دے ذریعے نال قرآن و سنت دی طرف اسا کو راغب فرما یا اللہ قرآن و سنت دا پابند بنا یا اللہ کتاب و سنت دا پابند بنا یا اللہ شرک کفر بدعت و رسومات تو محفوظ فرما یا اللہ ان علاقے دے لوگوں کو قرآن و سنت دی طرف راغب فرما یا اللہ اس بھلی رلی قوم کو کتاب و سنت علیہ پاسے آون دی توفیق عطا فرما یا اللہ تعصب اور حسد تو دور فرما یا اللہ تعصب حسد کینہ بغض یا اللہ اس تو پاک فرما یا اللہ سارے دلوں کو صاف اور ستھرا فرما یا اللہ قرآن و سنت دا پابند بنا اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم یا اللہ رمضان المبارک دے جتنا چند ایک دن باقی ہیں اس دے اندر خوب سا کو محنت کرن دی توفیق عطا فرما راتاں لیلۃ القدر دی راتاں دے اندر تاکہ لیلۃ القدر دیاں او گھڑیاں نصیب ہو ونجن یا اللہ اساڈے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ سا بہت بڑے گناہ گار ہیں بدکار ہیں خطا کار ہیں سیاہکار ہیں بیکار ہیں یا اللہ تو اپنی رحمت اور فضل دے ذریعے نال سارے گناہاں دی معافی فرما یا اللہ تو آپ ہی فضل فرما یا اللہ سارے گناہاں دی بخشش فرما یا اللہ تو آپ ہی نظر کرم فرما یا اللہ سا کو او کم اور او عمل کرن دی توفیق عطا فرما جس دے نال تیری رضا نصیب ہوئے اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین